رضی اللہ تعالیٰ نو بیان کر دینے اللہ دے پیغمبر اج 8 سالاں تو بعد احد میدان دے اندر جا کے تے احد شہدائے احد واسطے دعا پہ کر دینے کدرے میرے نبی اپنے چچا میرے حمزہ دی قبر تے کھڑے نے دعا کرن لگ گئے نے کدرے میرے نبی 70 شہداء دیاں قبراں تے کھڑے نے تے دعاواں کرن لگ گئے نے میرے نبی علیہ السلام اے دعا تو فارغ ہوئے نے تے اللہ دے پاک پیغمبر 29 سفر 11 ہجری دے دن میرے محبوب علیہ السلام نے بقیع قبرستان دے اندر جنازہ پڑھایا ہے جنازہ پڑھان تو بعد میرے پیغمبر گھر واپس مڑے نے تے آپ نے عائشہ صدیقہ ماں نو فرمایا عائشہ میرے سر نو بڑا درد ہو رہا ہے اے کوئی ماں فرما دیاں نے سر دا درد اللہ دے پیغمبر دی موت دا پیغام لے کے آگے آوے اماں فرماندیاں نے میں بھی گیا سونیا محبوبہ مینوں بھی قدرتی آج مینوں بھی سر دا درد ہے تے میرے پیغمبر محمد صلی اللہ علیہ وسلم اپنی زوجہ محترمہ عائشہ صدیقہ ماں تیری میری ماں نو فرماندے نے اے محبت جا کے نا خامد بیوی دا پیار تے پیغمبر فرماندے نے عائشہ جے تم میری زندگی اندر فوت ہو جاوے عائشہ جے تم میری زندگی اندر دنیا تو چلی جاوے عائشہ میں تینوں آپ غسل دواں عائشہ میں تینوں آپ کفن دواں عائشہ میں تیرا آپ جنازہ پڑھاواں ماں عائشہ رضی اللہ تعالی عنہ مسکرا پیندیاں نے تے عرضاں کر دیاں نے سونے محبوبہ تہاڈا دل عائشہ چھتی چھتی جائے تے میں دوسرا نکاح کر لواں فتح بلسامہ آپ مسکرائے نے بس اینا خوشی دے اس خوش طبی دے انداز دے اندر میرے پیغمبر دی مارا ظلم موت دا جناب آغاز ہو گیا ہے اس تو بعد اما عائشہ رضی اللہ تعالی عنہ دی گفتگو تو بعد میرے نبی دا علی رضی اللہ تعالی عنہ پتہ لین واسطے تے مارداری واسطے آئے نے تے ادھروں آ کے میرے نبی دا چچا میرے پیغمبر دا پیارا چچا حضرت عباس رضی اللہ تعالی عنہ فرماندے نے او پیارے علی دس نبی پاک دا کی حال ہے اکھے تھوڑا کو افاقہ اللہ دے نبی نو تے چچا عباس کہن لگا علی گل سن گل سن گل سن مینوں اثار اللہ دے نبی تو سیت دے نظر نہیں آندے پہ روایتاں دیئے صحیح بخاری اندر میں جاننا وا بنو عبد المطلب دے چہریاں دی مینوں خاص شناخت دے جدوں بنو عبد المطلب دے جناب افراد دے اتے موت دا وقت آندا تے میں انہاں دے چہریاں نوں پہچاننا وا میں اللہ دے نبی تے موت دے اثار ویکھنا عائشہ فرماندیاں نے جدوں نبی پاک بیمار ہوندے تے میں موعظتین دا دم کریا کر دی میرے محبوب علیہ السلام عائشہ فرماندیاں نے روز بروز اللہ دے پیغمبر دی طبیعت بوجھل ہوندی جا رہی ہے اس دوران دے اندر میرے نبی پوچھ دے نے میری اج کس بیوی دے گھر دے اندر واری ہے میں کس عورت دے کول جانا میں میرے محبوب علیہ السلام جدو صحابہ نے تے ازواج مطہرات نے محسوس کیتا ہے اللہ دے پاک پیغمبر عائشہ صدیقہ دے حجرے اندر رہنا چاہتے نے باقی عورتاں بھی اجازت دے دیتی ہے اللہ دے پاک پیغمبر علیہ السلام عائشہ دے حجرے اندر منتقل ہو گئے سیدنا فضل بن عباس رضی اللہ تعالیٰ عنہ علی بن ابی طالب رضی اللہ تعالیٰ عنہ میرے نبی نے کندھے تے ہاتھ رکھے ہوئے نے اس انداز نال میرے نبی اما عائشہ دے حجرے اندر منتقل ہوئے نے اوے سونےو میرے پیغمبر علیہ السلام اس حجرے اندر منتقل ہوئے نے جدے بارے اللہ دے نبی نے خود فرمایا ما بین بیتی سبحان اللہ ما بین بیتی و منبری روزہ تم میرے عادل جنہ ہن وفات تو 4 یا جناب 2 دن پہلے اللہ دے پاک پیغمبر جمعرات دے دن اللہ دے نبی نے جناب اس تو پہلا ساریاں نمازاں بیماری دی حالت دے اندر پڑھائیاں نے میرے محبوب اس دن اما فرماندیاں نے جمعرات دا دن آپ سخت تکلیف دے نال 2-4 نے تے آپ نے فرمایا ہے آپ فرماندے نے او میرے ساتھیاں نے
نماز پڑھی ہے کہ نہیں پڑھی. اسے روز میرے نبی نے وصیت بھی کی ہے. آپ علیہ الصلوۃ والسلام نے مرض دی شدت دے اندر آپ نے فرمایا او میرے جان سارو غلامات تے ظلم نہ کرے آجے, اپنے جناب لونڈیاں تے ظلم نہ کرے آجے. میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم آپ علیہ السلام عشاء دی نماز دا وقت ہویا ہے. اس تو پہلا اللہ دے پیغمبر نمازاں جماعت آپ ہی بل ترتیب کروان دے رہنے. آخر اللہ دے نبی تے جمعرات دا دن آیا ہے, عشاء دا وقت ہویا ہے, مغرب دی تے نماز اللہ دے پیغمبر نے پڑھا لئی ہے. میرے نبی وضو فرماندے نے تے آپ تے غشی تاری ہو جاندی ہے. پھر میرے نبی نے وضو کیتا ہے, پھر غشی تاری ہو گئی ہے, پھر وضو کیتا ہے تے پھر غشی تاری ہو گئی ہے. جدوں میرے نبی نے سمجھیا آج میرے اندر مسجد جان دیاں ہمتاں نہیں رہیاں, آپ فرماندے نے مرو ابا بکر فلیصلی بالناس. عائشہ مرو ابا بکر فلیصلی بالناس. عائشہ جا اپنے ابو بکر نو کہہ دے لوگاں دی جماعت کروا دے. اپنے ابو بکر نو کہنا لوگاں دی جماعت کروا. اما عائشہ فرماندیاں نے میں کہ ان سونے ہو میرے ابو جان دل دے بڑے نرم بندے نے, او جناب تہاڈا خالی مصلا ویکھن گے, خالی مصلا ویکھن گے تے میرے ابو کول برداشت نہیں ہونا. تسی عمر نو کہہ دیو لوگاں دی جماعت کروا دے. میرے نبی فرماندے نے نا عائشہ مرو ابا بکر فلیصلی بالناس. اج میرے مصلے تے آئے گا تے ابو بکر ہی آئے گا. اللہ دے پیغمبر دے مصلے تے عشاء دا وقت ہے. اج پہلی مرتبہ دا سما بنیا ہے. ابو بکر انج کمب دے ہفتاں نال ڈول دے جسم نال پیغمبر دے مصلے تے آندا پیا ہے. ابو بکر دیاں اکھاں ڈول دیاں پیاں نے تے مہینہ ربیع الاول دا ہے. میرے پیغمبر دے جانثار نے آ کے جماعت کروائی ہے. سیدنا جابر بن عبداللہ رضی اللہ تعالی فرماندے نے روایت مسلم دے اندر وفات تو 3 دن پہلا آپ نے فرمایا تواڈے وچوں ایسے بندے نو موت نہیں آنی چاہیے جب تک اس بندے نو اللہ تے ہچھا گمان نہ ہوئے. یعنی بندہ جدو دنیا تو جائے بندے دا رب تے ہچھا گمان ہونا چاہیے. ہفتے یا اتوار دا دن ہے. میرے نبی دی طبیعت قدرے بہتر ہوئی ہے. آپ نے 2 بندیاں دے کندیاں دے اتے ہاتھ رکھیا ہوا ہے. ایک جناب عباس میرے نبی دا چچا رضی اللہ تعالی عنہ, ایک میرے پیغمبر داری رضی اللہ تعالی عنہ. میرے پیغمبر دے پیر انج شکل رکیراں دی بنائیے تے آپ مسجد دے اندر آندے پہنے. میرے محبوب علیہ السلام نے کی دیکھے ہے حضرت ابو بکر صدیق نبی دا صحابی میرے پیغمبر تو بعد خلیفہ بلا فصل بن والا ابو بکر جماعت کرواندا پیا ہے. اللہ دے محبوب علیہ السلام صحابہ نے محسوس کیتا اللہ دے نبی مسجد دے اندر آ گئے نے. صحابہ نے انج پٹاں دے اتے راناں دے اتے ہاتھ مارے. صدیق سمجھ جائے تے جماعت کروانی بند کر دوے. میرے نبی فرماندے نے اشارے نال صدیق جماعت کروانی بند نہ کری. اللہ دے پیغمبر صدیق دے کھبے پاسے جا کے بہ جاندے نے. اتحیات دی شکل اندر میرے نبی بہ گئے. اللہ دے پاک پیغمبر نے جماعت کرائیے صدیق دی تے صدیق نے جماعت کرائیے صحابہ دی. ہن دن کیڑا گیا 12 ربیع الاول دا جدوں میرے نبی دنیا تو گئے نے. حضرت انس رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے ایام بیماری اندر 3 دن تک میرے نبی باہر نہیں آئے. میرے